والصفا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. هدیہ درود و سلام. صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. صلاۃ و سلام علیک یا شفیع المذنبین. صلاۃ و سلام علیک یا رحمۃ للعالمین. سب تعریف اللہ وحدہ لا شریک لہ واسطے جس خالق کائنات نے اپنے پیارے حبیب پاک صاحب الاولاق حضور محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وسلم مہجت فیل سن و نور ایمان عطا فرمایا. دعا ہے کہ مولا کریم آخر دم تک ساڑھے دلوں کے اندر نور ایمان قائم دائم ثابت. رجب شریف کا مہینہ شروع ہو چکے ہیں اور اج رجب شریف کی 6 تاریخ ہے. یہ مہینہ بہت بڑا یادگار مہینہ ہے. 6 تاریخ خواجہ خواجگان خواجہ غریب نواز ہند الولی عطائے رسول سیدنا خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ تعالی علیہ سے پاک دی آج کی تاریخ ہے. اور اس مہینے کے اندر امام الائمہ کشف الغمہ سراج الامہ خیر التابعین حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ دا عرس بھی اس مہینے کے اندر. اور یہ مہینہ جشن معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا بھی مہینہ. اس مہینے کے اندر نماز بھی فرض ہوئی، زکوٰۃ بھی فرض ہوئی، اور اس مہینے کی چند 22 تاریخ صحابی رسول حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کی تاریخ وفات بھی ہے. جڑا دن کونڈیاں دے نام سے مشہور ہے وہ دی حقیقت بھی بیان کی جائے گی. یہ دن یہ مہینہ بڑا یادگار مہینہ ہے اور اللہ رب العزت نے قرآن پاک کے اندر اور میرے نبی علیہ السلام نے حدیث پاک کے اندر جڑے حرمت والے مہینیاں دا ذکر فرمایا انہاں دے اندر حج والے مہینے شوال ذوالقعدہ ذوالحج اور یہ رجب شریف کا مہینہ بھی حرمت والے مہینے دے اندر شامل. اس حوالے دے نال سورہ فاتحہ دی آخری آیت تلاوت کر کے میں ثواب حاصل کیتا، سن کے ثواب حاصل کیتا.
جس کے اندر میرے تواڈے پروردگار نے بندیاں نو بندگی دا طریقہ سکھایا اور فرمایا کہ کہو اہدنا الصراط المستقیم، یا اللہ سانو سیدھے راہ تے چلا۔ جدوں ہر گروہ، ہر مذہب، ہر مکتبہ فکر دا آدمی یہ کہندا ہے کہ اسی سیدھے راہ تے ہاں، اللہ تعالیٰ نے ونڈ فرما دیتی کہ یہ ضروری نہیں کہ جڑا کہے کہ اسی سیدھے راہ تے ہاں وہ سیدھے راہ تے ہی ہوئے، یہ ضروری نہیں۔ رب نے پہچان دس دیتی کہ سیدھے راہ تے کون ہے۔ فرمائے صراط الذین انعمت علیہم، یا اللہ انہاں لوگاں دے راہ تے سن چلا دے جنہاں تے تو انعام فرمایا، انہاں لوگاں دے رستے تے چلا دے۔ غیر المغضوب، یا اللہ انہاں لوگاں دے رستے تے نہ چلائیں جنہاں تے تیرا غضب ہویا، جنہاں تے تیری لعنت ہوئی۔ ولا الضالین، یا اللہ جڑے بے ایمان اور گمراہ لوگ نے انہاں دے رستے تے نہ چلا، انہاں کولوں بچا لے تے انعام والے لوگاں دے رستے تے چلا۔ رب نے دس دیتا کہ سیدھا رستہ کیڑا ہے، یہ انہاں لوگاں دا رستہ ہے جنہاں تے اللہ تعالیٰ نے انعام فرمایا۔ وہ انعام کی ہے، کسی نو غوث بنایا، کسی نو کتب بنایا، کسی نو ابدال بنایا، کسی نو کتب الاقطاب بنایا، کسی نو فرد الافراد بنایا، ولی بنائے۔ یا اللہ سانو اس مذہب تے چلا دے، اس رستے تے چلا دے جنہاں وچ تو انعام فرمایا تے ولی بنائے۔ بار بار وضاحت اس چیز کی بھی کر چکے ہیں اور اج بھی وضاحت کراں گا تاکہ سبق تازہ ہو جائے۔ اللہ تعالیٰ نے یہ نہیں فرمایا کہ دعائیں منگو کہ یا اللہ کتاب و سنت دے رستے تے چلا دے۔ کتاب و سنت ہدایت دا ذریعہ، لیکن رب نے نہیں فرمایا کہ کتاب و سنت دی درا منگو۔ کیوں؟ اس واسطے کہ کتاب و سنت دے نام تے دھوکا کرن والے لوگ بھی موجود ہیں۔ کتاب دا نام لین گے، قرآن پاک دا نام لین گے، حدیث دا نام لین گے، لیکن قوم نو دھوکا دیں گے۔ اس واسطے فرمایا کہ منگو اے کہ یا اللہ انہاں لوگاں دے رستے تے چلا دے جنہاں تے تیرا انعام ہویا، داتا صاحب بنے، غوث پاک بنے، خواجہ اجمیری بنے، امام ربانی بنے۔ یا اللہ سانو انہاں ولیاں دے راہ تے چلا۔ پھر فرمایا اولئک مع الذین انعم اللہ علیہم، وہ لوگ جنہاں تے میں انعام فرمایا ہے، وہ کون لوگ ہیں؟ فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ یا اللہ نبیاں دے راہ تے چلا دے، ولیاں دے راہ تے چلا دے، صدیقاں دے راہ تے چلا دے، شہیداں دے رستے تے چلا دے۔ خود بخود ونڈ ہو جاتی جدو لوگ کہتے ہیں کہ نبیاں دے در تے نہ جاؤ، ولیاں دے در تے نہ جاؤ، اللہ نے ونڈ کر دیتی۔ فرمایا او رستہ ہی جدے تے میں انعام فرمایا ہے، او اے نبیاں دا رستہ، ولیاں دا رستہ، صدیقاں دا رستہ تے شہیداں دا رستہ۔ اس تو بعد کسی اور ونڈ دی، کسی اور دلیل دی ضرورت ہی کوئی نہیں۔ پھر فرمایا وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ، فرمایا اس رستے دی پیروی کرو، انہاں لوگاں دے رستے دی پیروی کرو جنہاں دا میرے نال تعلق ہے، میرے دوست نے، میرے ولی نے، غوث کتب ابدال ولی نے، انہاں دے رستے دی پیروی کرو۔ اج خاص طور سے حضرت
سیدنا خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ تعالی علیہ اور حضرت امام اعظم ابو حنیفہ امام الائمہ کشف الغمہ آپ دے موضوع تے کچھ عرض کراں گا۔ داتا گنج بخش علی حجویری آج تو 1100 سال پہلے نبی پاک صلی اللہ علیہ وسلم میں ڈیوٹی لگائی، آج تو 11 صدیاں پہلے افغانستان وچوں حجویر وچوں محلہ غزنی ڈیوٹی لگ گئی کہ لاہور چلے جاؤ۔ آپ لاہور تشریف لے آئے اور دریائے راوی دے کنارے تے ڈیرا لگایا۔ دریا نو حکم فرمایا کہ ہن ایتھے میری ڈیوٹی لگ گئی ہے، تو چھٹی کر۔ دریا او علاقہ چھڈ کے اتھے آ گیا جتھے اج موجود ہے۔ داتا صاحب رحمت اللہ علیہ دا پکا پکا ڈیرا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لگوا دیتا، اور آج تو 700-800 سال پہلے خواجہ خواجگان عطائے رسول ہند الولی خواجہ غریب نواز رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ڈیوٹی لگی۔ آپ بھی افغانستان چو تشریف لے آئے تو داتا صاحب رحمت اللہ علیہ دے قدمہ وال فیض حاصل کرنے واسطے چلا کشی فرمائی۔ آپ دا حجرہ اعتکاف ہن بھی داتا صاحب دے قدموں وچ موجود ہے۔ 40 دن چلا کشی فرمائی۔ حضرت گنج بخش نے خزانہ بخش دیتا، فیض دا خزانہ دے کے ڈیوٹی لگا دیتی کہ جاؤ اجمیر بھی چلے جاؤ۔ داتا صاحب رحمت اللہ علیہ نے فیض نال بھرپور کر دیتا، کیونکہ داتا اندھ یو نے بھی جڑا او دے در تے آ جائے او پھر خالی نہیں جاندا، فیض نال بھرپور کر دینا۔ حضرت خواجہ اجمیری فیض دے نال جدوں بھرپور ہو گئے تے قبر مبارک والی اشارہ کر کے فرمایا، سید حجویر مخدوم امم مرکد او پیر سنجر را حرم۔ اللہ اکبر۔ سید حجویر مخدوم امم مرکد او پیر سنجر را حرم۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناکساں را پیر کامل کاملاں را رہنما۔ ڈیوٹی لگ گئی اجمیر شریف، اتھے جاؤ دین دی تبلیغ کرو۔ لاہوروں چلے، دہلی پہنچے، دہلی تو اجمیر جتھے ڈیوٹی سی اتھے چلے گئے۔ ایک سفر کے اندر 90 لاکھ یعنی 1 کروڑ آدمی نو ایمان دی دولت و فیض یاب فرمایا۔ اس طرح نہیں چکیا، لوٹا نہیں چکیا، لیکن ایک سفر دے اندر 90 لاکھ یعنی 1 کروڑ ہندو نو ایمان دی دولت و فیض یاب فرمایا۔ انہوں کہندے اللہ دا ولی پڑ گئی جس پہ نظر، سبحان اللہ۔ 1 کروڑ آدمی برے صغیر دے اندر، صرف برے صغیر دے اندر نہیں، پوری دنیا تے اسلام پھیلیا ہے تے اولیاء کرام دی نگاہ نال پھیلیا ہے۔ اس طرح چکن والوں نے ایک بندے نو بھی کلمہ نہیں پڑھایا، ایک غیر مسلم نو بھی کلمہ نہیں پڑھایا۔ مسلمانوں نو کلمہ پڑھانا ہوتے ہیں، کلمہ سیدھا کرو، لیکن کوئی تنظیم نہیں،
کوئی بیک پیچھے کوئی طاقت کوئی نہیں. خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ یہ طاقت ہے تو داتا اجمیری دی پاور ہے. 1 کروڑ بندہ مسلمان کرنا مانے رکھ دے. جتوں لنگدا گیا رنگ لاندا گیا. اجمیر تے ٹبے تے ڈیوٹی لگ گئی. کلی پا لی. اللہ اللہ کرنا شروع کر. تے اجمیر دا جڑا ہندو داتا حضرت خواجہ اجمیری دا چہرہ انور دی زیارت کر لیندا ہے او دا دل مسلمان ہو جاندا. ولی دی نگاہ دل دے اثر کر دی. اجمیر دے ٹبے تے بیٹھ گئے اللہ اللہ کردے. جڑا ویندا مسلمان ہو جاندا ہے. جڑا ویندا مسلمان ہو جاندا ہے. جڑا ویندا مسلمان ہو جاندا ہے. ہندوؤں دا راجا اجمیر دا پرتھوی راج انہوں فکر لاحق ہو گئے کہ جڑا ویندا مسلمان ہو جاندا ہے. جڑا ویندا مسلمان ہو جاندا. انہیں جاسوسی واسطے بندے بھیجے پہلے ویکھو بھی یہ کول پاور کیڑی. جاسوس گئے انہیں جا کے رپورٹ دیتی راجے. انہاں کہا بھی اساں جدوں ویکھیا دن وچ 5 وار باواں ٹنگدا ہے پانی لیندا ہے کدی کولی کردا ہے کدی منہ دھوندا ہے کدی بازو دھوندا ہے کدی سر تے ہاتھ پھیردا ہے کدی پیر دھوندا ہے تے پھر مصلے تے بیٹھ کے تسبیح رولنا شروع کر دیندا ہے. اور دے کول اساں کوئی پاور وغیرہ کوئی نہیں دیکھی. انہاں کہ اچھا پھر پانی کتوں لیندا ہے دریا وچ. انہاں کہ دریا تے پہرا لا دیو. یہ بازو دھوندا ہے چہرہ دھوندا ہے پیر دھوندا ہے تے جڑا اینوں ویندا ہے او کلمہ ہی پڑھن لگ پیندا ہے. اللہ اکبر. دریا دے پہرا لگ کہ بابا پانی پرنا تے کلوٹا ہی. آپ کو ایک بار موقع ملیا آپ نے لوٹا بھریا سارا دریا لوٹے دے اندر آ گیا تو دریا خشک ہو گیا. فرما رہا لا لو پیرے جڑے دریاواں تے لانے دریا ہی سو گئے. اللہ اکبر. داتا حضرت خواجہ اجمیری بڑے انہاں ہیلے کیتے بڑے جتن کیتے. یہ نماز تے پابندی لا دی وضو تے پابندی لگا دی. لیکن فرمایا لا لو جڑیاں پابندیاں لانیاں نماز پڑھن تے کوئی نہیں روک سکتا. یہ تے میرے رب دا فرض ہے. نمازاں انہاں لوگاں دیاں جنہاں پابندیاں وچ نمازاں پڑھیاں. اللہ اکبر. صدیق اکبر انہاں وچوں پہلا نمبر. انہاں کیا جاؤ بابے دی کلی نو اگ لا دیو کھاتا ہی مک جائے. خواجہ اجمیری مسلے تے بیٹھے تسبیح پڑھی آندے اللہ اللہ کیتی آندے. آپ نے محسوس کیتا کہ میری کلی دے آلے دوالے کو پھیرتا پیا کو گلاں دی آواز آندی پئی. آپ نے فرمایا کوئی نہیں اللہ وارث ہے. انہاں کلی نو اگ لان دی کوشش کیتی کلی نو اگ نہ لگی. آپ نکلے باہر آپ نے فرمایا اینوں اگ لاندے پے ہو اور دیکھو راجے دا محل. آپ نے اشارہ فرمایا کہ ادھر شعلے بلند ہونا شروع ہو گئے. کلی ساڑن آئے سی تے راجے دے محل دے اندر اگ دے شعلے بلند ہونا شروع ہو گئے. انہاں کیا پتہ نہیں کیڑی پاور ہے بابے کو. اللہ اکبر. انہاں سارے ہیلے کر کے دے. ایک بار انہاں بھیجا انہاں کیا چلو 8-10 نوجوان جا کے بابے نو چھیڑو انہوں مذاق کرو. داتا صاحب بیٹھے نہ اللہ اللہ کرتے پہ وہ آئے شرارت بازی واسطے تے انتظار کر دن بہ گئے سارے کہ بابا ساڈے لوں ویکھے گا. تے بابے اور لگے اللہ اللہ کرن اللہ اللہ کرن اکھاں بند نے اللہ اللہ کر رہے ہیں.
کسی نے آواز دیتی بابا جی ساڈے لو تے ویکھو بابے اور آنکھاں کھولیاں جس ول نظر ماری او دی زبان تے اللہ اللہ جاری ہو گئی ہر طرف اللہ دیا صدامہ بلند شروع ہو گئی لوگ پریشان ہیں یہ پتہ نہیں کیڑی پاور ہے اے نہیں پتا کہ پاور مدینے والے دیے داتا صاحب تقسیم کر رہے ہیں پھر جو گرفتار کیتا انہاں کہ بھی کوئی ہلا کامیاب ساڈا نہیں ہون دیندا بابے نو گرفتار کر جڑا ویندا مسلمان ہو جاندا اسلام نو وہ خطرہ سمجھدے سن اللہ اکبر خواجہ صاحب نو جیل دے اندر تے جیل کیڑی جڑی بابے دے محل دے اندر پرتھوی راج دے محل دے اندر جیل خانہ سی او دے وچ میرے خواجہ پاک نو رکھیا نماز دا ٹائم ہویا آپ نے فرمایا پانی چاہیے وضو کرنا ہے انہاں کہ بابا کوئی نہیں پانی پابندی خواجہ صاحب نے فرمایا اچھا خواجہ صاحب نے جڑا بوتو سی نا تھا راجہ پرتھوی راج دا آپ نے انہوں چھڑی دے نال اشارہ فرمایا جا پانی بھر کے لیا دریا دے وہ محل والے سارے دیکھ رہے ہیں کہ ساڈا خدا ساڈا بت خواجہ واسطے پانی لین چلا گیا پتھر دا بت خواجہ صاحب دا حکم ہو گیا فرمایا جا پانی لے کے آ کیا لوٹا لے کے پانی لے کے آ کے خواجہ صاحب دے کول رکھے تے ویکھن والے سارے جنہاں نے دیکھیا کہ ساڈا بت خواجہ صاحب واسطے پانی لین گیا ہے تے پانی لیا کے پیش کیتا ہے انہاں ساریاں دی زبان تے کلمہ جاری ہو جیل دے اندر بھی میرے خواجہ دا فیض جنہاں دیکھیا وہ سارے ہی مسلمان ہو اللہ اکبر آپ ایک مرتبہ کلی وچ بیٹھے اجمیر شریف تو ایک برات گزر دی سی تو میرے خواجہ کلی وچ بیٹھے اللہ اللہ کر رہے ہیں برات والے انہاں کیا ہے کہ راہ پوچھنا ہے راہ بھول گیا ہے یہ چاؤ کہ ایک رستہ ادھر جاندا ہے ایک ادھر جاندا ہے ایک ادھر جاندا ہے اسی ادھروں آ رہے ہیں راہ پوچھنا سی انہاں کیا اور تے بندہ کوئی نہیں اور کلی ہے شاید کلی ہے کوئی بندہ ہوئے وہ دے کونوں راہ پوچھ لے برات والے آئے کہنے لگے بابا راہ بھول گئے ہیں آپ نے فرمایا میری ڈیوٹی لگی ہے میں راہ دسن واسطے ہی آیا ہوں بابا راہ بھول گئے ہیں فرمایا میری ڈیوٹی ہے کہ میں راہ وہان واسطے آیا کتھے جانا جے آندن عربی دے ڈیرے جانا اس علاقے چ عربی دا ڈیرا سی کہندے برات عربی دے ڈیرے تے جانی آپ نے فرمایا رستہ دس دیاں یا رستہ وکھا دیاں انہاں کہا بابا رستہ وکھا دے فرمایا جے رستہ ویکھنا ہے تے پھر اکھاں بند کرو وہ برات حیران ہو گئی پھر راہ تے اکھاں کھول کے وہایا جاندا ہے تے اے آندے اکھاں بند کرو آپ نے فرمایا اکھاں بند کرو میں تانوں راہ وکھا دینا سب نے اکھاں بند کیتیاں جے اکھاں بند کر دیں داتا دی نظر کرم ایسی ہوئی کہ سامنے مدینہ پاک نظر آ رہا ہے اللہ یا رسول اللہ زندہ باد فیضان اولیاء اللہ اکبر اکھاں بند کیتیاں سامنے مدینہ پاک دیکھا یہ اکھاں کھولیاں تو میرے خواجہ دے قدمہ تے ڈگ پہ کہ واقعی بابے نے سانو راہ وکھا دیتا ہے آندے جی ہن کی حکم فرمایا ادھر عربی دا دے ڈیرا ہے ہن ادھر چلے جاؤ تے اپنی برات جا کے پہنچاؤ ایک سفر دے اندر
اس مرد درویش نے نگاہ دے نال 1 کروڑ آدمی مسلمان کر دیں. برے صغیر دے اندر اسلام پھیلیا تو بزرگاں نے دین دی نگاہ نال پھیلیا. پنجاب دے اندر نبی پاک صاحب نے ڈیوٹی لگائی, پنجاب دے گورنر بنا دیتا میرے داتا گنج شاہ علی حجویری رضی اللہ تعالیٰ. اور محدث اعظم پاکستان رحمۃ اللہ علیہ فرماندے سن, جو ڈاک ہم داتا صاحب کی بارگاہ میں پہنچاتے ہیں وہ سیدھی مدینہ پاک جاتی ہے. سبحان رب فرماتا ہے تلاش کرو, انہاں بابیاں نو تلاش کرو, انہاں بزرگاں نو تلاش کرو. اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے, یہ اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے. اللہ اکبر. تو سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ صحابی انہوں کہتے ہیں جنہیں ایمان دیا نظران نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کیتی ہو, تے جنہیں ایمان دیا نظران کسے صحابی دی زیارت کیتی ہوئے انہوں کہتے ہیں تابعی. سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ نے 17 صحابہ کرام دی زیارت بھی کیتی تے علم دین دا انہوں کو حاصل کیتا. 17 صحابہ دی شاگرد, 17 صحابہ دی زیارت کرنے والے, ایمان اور محبت یا نظران دے. امام اعظم ابو حنیفہ پیدا ہوئے انہاں جنہ دنہ وچ واقع کربلا پیش آن والا سی. واقع کربلا تو چند دن پہلے ایران دے اندر, فارس دے اندر سیدنا امام اعظم ابو حنیفہ جنہ دا نام سی نعمان ابن ثابت رضی اللہ تعالیٰ عنہ, آپ فارس دے اندر ایران دے اندر پیدا ہوئے. سلیمان فارسی آئے نا جدو سرکار دی بارگاہ وچ, میرے نبی علیہ السلام نے سلیمان فارسی دے کندھے دے اوتے ہاتھ رکھیا, فرمایا انہاں دے فارس وچوں ایک بندہ پیدا ہوئے گا جدا نام نعمان ہوئے گا اور میری امت دا سورج ہوئے گا. میری امت دا سورج ہوئے گا. اگر علم سریا دی بلندی تے بھی ہوئے گا, اتھوں بھی علم حاصل کر کے لیا کے میری امت نو علم نال فیض یاب کر. علم کیڑا؟ سائنس دا نہیں, ٹیکنالوجی دا نہیں, انجینئرنگ دا نہیں, دین دا علم جدنال حلال حرام دی تمیز ہوتی, جائز نجائز دا فرق, اچھے برے دی تمیز, حق اور باطل دا فرق, تے سینے نور ایمان دے نال مشرف ہو جان دین او روشنی دین دا علم. فرمایا کہ علم اگر سریا دی بلندی تے ہوئے گا, اتھوں بھی لیا کے میری امت نو فیض یاب کرے. وہ وقت آیا کہ امام اعظم ابو حنیفہ نعمان ابن ثابت دے والد گرامی حضرت ثابت حضرت علی دے اہل صحبت وچوں سن. انہوں نے سارا فیض حضرت علی کو حاصل کیا. انہوں نے دعا کی تھی, کیا حضور دعا کرو, مولا علی دی بارگاہ بھی عرض کر دیں کہ حضور دعا کرو, اولاد کوئی نہیں. آپ نے فرمایا تینوں اللہ تعالیٰ او بیٹا عطا فرمائے گا جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت نو علم دی روشنی دے نال فیض یاب کرے. او عظیم بیٹا پیدا ہوئے گا. اللہ اکبر. پھر نعمان بن ثابت جنہ دا لقب ہویا امام اعظم ابو حنیفہ. سراج الامہ دا لقب میرے نبی علیہ السلام نے عطا فرمایا. سراج الامہ, کشف الغمہ, امام الائمہ, سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ. یاد رکھو اسلام دے اندر 4 فقہ دے مذہب نے, فقہ حنفی, فقہ مالکی, فقہ شافعی, فقہ حنبلی. فقہ دے 4 مذہب نے اور چاروں ہی بار حق نے. فقہ دے 4 مذہب, روحانیت دے 4 مذہب, چشتی, قادری, نقشبندی, سوروردی, اپنی شاخاں سمیت
کیونکہ چشتی نظامی بھی ہوندے ہیں، چشتی صابری بھی ہوندے ہیں، اور قادریہ دی بھی کئی قسم، نشائی بھی ہوندے ہیں، یہ تفصیل بڑی لمبی ہے۔ اللہ اکبر جل جلالہ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ، یا نبی، یا نبی، یا الہ، یا الہ، یا غوث اعظم، یا غوث اعظم۔ فقہ دے 4 مذہب نے اور طریقت دے بھی 4 سلسلے، وہ بھی چاروں پر حق تے، یہ بھی چاروں پر حق۔ امام اعظم ابو حنیفہ صحابہ اکرام دے شاگرد، باقی امام بعد چوئے۔ امام اعظم ابو حنیفہ دا جنہ دنہ چ انتقال ہونا سی، امام مالک پیدا ہوئے، اس تو بعد پھر امام شافعی پیدا ہوئے، اس تو بعد امام احمد بن حنبل پیدا ہوئے، مختلف زمانے مختلف علاقیاں دے اندر۔ امام اعظم ابو حنیفہ اور امام مالک فقہ حنفی اور فقہ مالکی دے بانی۔ امام اعظم صحابہ اکرام دے شاگرد، لیکن امام مالک صحابہ دے شاگرد نہیں، صحابہ دے شاگرداں دے شاگرد، لیکن علم حاصل کیتا مدینہ پاک دے اندر۔ اس واسطے فقہ مالکی اور فقہ حنفی دے لوگ دنیا میں زیادہ ہیں، شافعی تھوڑے ہیں، مالکی تھوڑے ہیں۔ فقہاء دا علمی اختلاف، مسائل دے اندر اختلاف، فتوے دے اندر اختلاف، اور یہ یاد رکھو فقہی اختلاف میرے نبی علیہ السلام نے فرمایا میری امت واسطے رحمت ہے۔ اہل علم دا علمی اختلاف میری امت واسطے رحمت ہے، سرکار نے فرمایا۔ اے جڑے 72 فرقے انہاں دا نہیں، فقہی اختلاف، فقہاء دا اختلاف 4 فقہ نے۔ بعض مسائل کے اندر امام اعظم دا فتویٰ ہو رہے جو صحابہ اکرام کو سیکھیا ہوئے۔ امام مالک نے مدینہ پاک چوں فیض حاصل کیتا، اور وہ بھی امام اعظم ابو حنیفہ دے نال ملدی جلدی فقہ ہونا۔ فقہ شافعی دور دے علاقے وچ ہوئے، امام احمد بن حنبل دور دے علاقے وچ ہوئے، انہاں کول او حدیثاں نہیں پہنچیاں جڑیاں امام مالک اور امام اعظم ابو حنیفہ کول پہنچی۔ اس واسطے سب تو زیادہ مضبوط فقہ امام اعظم ابو حنیفہ دی ہے، اس تو بعد اگر کوئی مضبوط ہے تو امام مالک دی فقہ مالکی ہے۔ تو جڑا کسی بھی فقہ دا مقلد ہوئے وہ جائز ہے اور وہ ہدایت تے حق تے۔ کسی بھی فقہ دا مقلد ہوئے، سرکار نے فرمایا مجتہد ہون گے، سرکار نے فرمایا کسی بھی مجتہد دی پیروی کر لو تسی صراط مستقیم تے آ جاؤ۔ عقائد کے اندر تمام فقہاء ایک جیسے، لیکن فروعی اختلافات کے اندر، فروعی مسائل کے اندر فقہاء دا آپس کے اندر اختلاف ہے، کسی دا کوئی فتوہ ہے، کسی دا کوئی فتوہ، لیکن اسی امام اعظم ابو حنیفہ دے مقلدہ، اس واسطے پاکستان دے اندر صرف فقہ حنفی چل دی ہے تو امام اعظم ابو حنیفہ رضی اللہ عنہ دی تحقیق تے عمل کیتا جاتا ہے۔ لیکن جڑا ایک فقہ دا پابند ہوئے انہوں اسے فقہ دے ہر فتوے تے عمل کرنا پہنگا، وہ دوسری فقہ دے فتوے دے اتے عمل نہیں کر سکتا، یہ بھی مسئلہ ہے۔ تو سرکار نے فرمایا جس مجتہد کو لو اجتہادی خطا ہو جائے، وہ خطا بھی یہ وجہ ہوندی ہے علمی خطا کہ اللہ تعالیٰ او دیتے بھی خطا تے بھی اجر عطا فرماتا۔ یہ مسئلہ پھر سنو، مجتہد اور محقق کو نو تحقیق کے اندر اجتہاد کے اندر خطا ہو جائے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس خطا تے بھی اللہ تعالیٰ نے اجر عطا فرماتا۔ ایو پاکان امت نے
جڑے علمی خطا بھی کر لین اللہ تعالیٰ او دیتے بھی اجر عطا فرما. اللہ تعالیٰ اس خطا تے گرفت نہیں کیونکہ علمی خطا ہے. علمی خطا تے مجتہد کو علمی خطا ہو جائے اللہ او دیتے بھی اجر عطا فرما. اونے مجتہد جنہاں نو اللہ رسول نے اجتہاد واسطے چن لیا اس امت دا سورج بنایا تے ساڈے تے لازم ہے کہ اسی انہاں دی تقلید کریے. جڑا تقلید کرے انہاں دے مقلد اسی امام اعظم ابو حنیفہ دے مقلد ہاں. اس بات تے فخر ہے کون امام اعظم جنہاں 17 صحابہ کرام دی زیارت بھی کیتی تے سرکار دیاں حدیثاں بھی انہاں کولوں حاصل کی. باقی امام بعد دے امام اعظم سب تو پہلے ہوئے. علم حاصل کرن تو بعد دنیا تو بے رغبت ہو گئے. اللہ اللہ کریں گے اندر بڑھ کے اللہ اللہ کریں گے اللہ نال تعلق مضبوط کرنے ارادہ کر لیں. سرکار تشریف لائے آپ نے فرمایا اے نعمان اسا تینوں اس واسطے دین دا علم نہیں سکھایا کہ گوشہ نشینی اختیار کر کے اللہ اللہ کر بلکہ اللہ اللہ کریں گا تیری اپنی ذات میں فائدہ ہوئے گا. لیکن باہر نکل میری امت نو علم دی ضرورت دین دا علم میری امت کے اندر پہنچا. اللہ اللہ کریں گا تیری ذات نو فائدہ. جڑا میری امت نو علم پہنچائے گا او دا ساری امت نو فائدہ ہوئے گا. نیکی او افضل ہے جدا فائدہ ساری امت نو ہو. اللہ اللہ کرنے نو عبادت دا ثواب اپنی ذات دی آتا ہے لیکن اہل علم نو انہاں دیا نیکیاں اونے کہ جنہاں نیکیاں دا فائدہ امت نو پہنچ دے تو فضیلت انہاں دی زیادہ ہے جڑے امت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شریعت دے علم نو پھیلان دیں تے سینے علم دے نال آباد فرما. امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بھی پورا شریف دا مہینہ المختصر ایک فتوہ آیا امام اعظم ابو حنیفہ رضی اللہ عنہ کو. کسی نے سوال کیتا جی اگر کوئی نماز پڑھتے ہویا پہلے قاعدے دے اندر اتحیات پڑھنی ہوندی عبدہ و رسولہ تک پھر تیسری رکعت کی طرف اٹھنا ہوتا تے جے کوئی غلطی نال درود شریف پڑھ لوے تے پھر یاد آ جائے میں تے کھڑا ہونا سی او دے واسطے کی حکم ہے. امام اعظم ابو حنیفہ نے فتویٰ دیتا ہو دیتے سجدہ صاحب لازم عبدہ و رسولہ تک پڑھنا سی تیسری رکعت کی طرف اٹھنا سی لیکن اٹھن دی بجائے وہ بیٹھ کے درود شریف پڑھتا رہا بول کے تے سرکار تشریف لے آئے. خواب دے اندر آپ نے فرمائے نعمان جڑا میرے تے درود پڑھ لوے تے تو وہ دیتے سجدہ صاحب لازم کرنے. عرض کیتی حضور فتوہ میں اے دیتا ہے کہ جڑا آنکھیں میں بھول کے درود پڑھے ہے میں او دیتے سجدہ صاحب لازم کرا رہا. میرے آقا علیہ السلام خوش ہو گئے. آپ نے فرمایا اے ابو حنیفہ اللہ تعالیٰ تیرے علم اور درجے دے اندر اور زیادہ اضافہ فرما. اللہ اکبر. اسی امام اعظم دے مقلد تے مقلد نو آندے جڑا گلے وچ پٹھا پا لگا. تقلید کلادے وچوں بنے کلادا کہندے پٹے نو جدے گلے وچ پٹا ہوے کسے مجتہد دا مقلد ہوے انہیں اپنے آپ تے لازم کر لیا کہ انہاں دا پٹا میرے گلے دے اندر جے وی انہاں دا فتویٰ ہوئے گا میں او دے مطابق ہی چلنا جے وی انہاں دا حکم ہوئے گا کیونکہ غلام دا کام ہے پٹا گلے پا کے تے غلامی کرنا. جے وی امام اعظم ابو حنیفہ دا حکم اسی اس طرح تے کچھ لوگ نے وہ کہندے نے اسی کسی امام دے مقلد نہیں. مقلد ہونا شرک ہے نعوذ باللہ من ذالک. جدو سرکار حکم پہ فرما دیں کہ کسی بھی مقلد دی کسی بھی مجتہد دی پیروی کر لو وہ دے مقلد ہو جاؤ تسی جنت چلے جاؤ. جڑا کہے بھی ایسی کسی دے مقلد نہیں وہ نماز دے اندر بھی انجن کر دیں وہ آندھے کسی دے مقلد نہیں. اللہ اکبر. جڑا کم سرکار نے چھڑ دیتا امام اعظم نے بھی چھڑ دیتا ساڈا او دے نال کوئی تعلق نہیں. الحمدللہ سن فخر ہے کہ اسی مقلد ہاں ساڈے گلے وچ امام اعظم ابو حنیفہ دا پڑھا. اللہ تعالیٰ آپ دے درجات بلند فرمائے.
اور آپ دے علمی خدمات سانو بھی فائدہ اٹھان دی توفیق عطا فرمائے۔ اللہم صلی علی سیدنا محمد و آلہ